اسرائیل تسلیم کرے کہ فلسطین ریاست دے وجود تو بغیر اس دا وجود بھی نہیں ہو سکتا۔ سعودی وزیر خارجہ بیلجیم دے دارالحکومت برسلز وچ میڈیا نال گفتگو کرتے ہوئے سعودی وزیر خارجہ نے کہا ہے کہ اسرائیل دا فلسطینی ریاست دے وجود دا تسلیم کیتا جانا ضروری ہے تے اس دے مفاد وچ بھی ہے۔ انہوں نے کہا ہے کہ اسرائیل تسلیم کرے کہ وہ فلسطینی ریاست دے وجود تو بغیر قائم نہیں رہ سکتا، مگر یہ حقیقت ہے کہ موجودہ اسرائیلی حکومت اس گل نوں نہیں سمجھ رہی تے تشویش دی گل ہے۔ فیصل بن فرحان دا کہنا سی کہ مغویاں دی رہائی ہونی چاہیے، دو ریاستی حل فلسطین تے اسرائیل دونوں دے مفاد ہے۔ افریقہ نوں چاہیے کہ فوری مذاکرات کرن، غزہ دے لوگ زیادہ انتظار نہیں کر سکتے۔ سعودی وزیر خارجہ نے مزید کیا ہے کہ اسرائیل فیصلہ نہیں کرے گا کہ فلسطینیوں نوں حق خود ارادیت ملے گا یا نہیں، بلکہ اقوام متحدہ دے چارٹر تے عالمی قوانین تو جڑا ہے۔ یہ بہت ضروری ہے کہ اسرائیل تسلیم کرے کہ فلسطین ریاست دے وجود دے بغیر اس دا وجود بھی نہیں ہو سکتا۔ پاکستان وچ گیس دی ترسیل و تقسیم دا نظام شدید دباؤ وچ ہے۔ گیس ٹرانسمیشن سسٹم وچ دباؤ 4.570 تو 4.970 بلین کیوبک فٹ دے درمیان قابو وچ ہے۔ نیز حکام دا کہنا ہے کہ پاور سیکٹر دی جانب تو RLNG دے استعمال وچ کمی دے 22-25 تو 26 مئی نوں گیس سسٹم دباؤ وچ رہا۔ 5 BCF پریشر دی وجہ تو ٹرانسمیشن سسٹم زیادہ غیر محفوظ رہا، جس دی وجہ تو پائپ لائن کسی بھی وقت پھٹ سکتی ہے۔ متعلقہ حکام نے ہن ملکی گیس فیڈرز تو گیس دا بہاؤ کم کرنا شروع کر دیتا تاکہ لائن بیک پریشر کر سکے۔ اقدام سوئی ناردرن گیس دے سسٹم وچ کیتی گئی ہے۔ ملکی گیس فیلڈز تو گیس دے بہاؤ وچ کمی تو موجودہ مقامی گیس دی پیداواری سطح نوں برقرار رکھنے وچ ناکامی دا خطرہ ہے، لیکن حکام دے کول اس دباؤ تو کمی لان تو سوا کوئی چارہ نہیں۔ گیس دی تلاش تے پیداوار تو متعلق کمپنیاں نے حکام نوں بار بار خبردار کیتا ہے کہ گیس دے بہاؤ وچ کمی تو گیس دی ترسیل دا نظام نوں خطرہ ہے۔ کہ الیکٹرک بے لگام گھوڑا تے آئین دی خلاف ورزی کر رہا ہے۔ اپنے ایک بیان وچ شرجیل محمد دا کہنا سی کہ بیلنس شیٹ نکال کر ویکھ لو کہ بجلی دی فراہمی دے ادارے کتنا منافع کما رہے ہیں۔ کہ الیکٹرک روز اول تو اج تک ایک بے لگام گھوڑا بنا ہوا ہے۔ معاہدے کے تحت کہ الیکٹرک نو کمائی دا 1% حصہ نیٹ ورک بڑھان تے ٹھیک کرن تے خرچ کرنا ہے۔ شرجیل محمد دا کہنا سی کہ بارشاں ہون یا گرمی کے الیکٹرک دے فیڈر ٹرپ کر جاندے نے۔ سندھ اسمبلی نے پچھلے دن قرارداد منظور کیتی کہ بجلی دی فراہمی والے ادارے اپنا قبلہ درست کرن۔ بجلی دی فراہمی والے ادارے اجتماعی سزا نہیں دے سکتے، آئین و قانون دی خلاف ورزی ہے۔ بجلی دی فراہمی والے ادارے میٹر ریڈنگ دی بجائے محض اندازاں تے بل بھیجتے ہیں۔ صوبائی وزیر دا کہنا سی کہ عوام بل لے کے جاندے نے تے کہندے نے کہ بل کم نہیں کر سکتے، قسطاں کر کے دے سکتے ہیں۔ سندھ دے دہی علاقہ 100 گھراں 10 ڈیفالٹر ہون تے PMT تار اتار کے لے جاندے نے کہ الیکٹرک ایسکو سیپکو آئین دی سراسر خلاف ورزی کر رہے ہیں۔ آئین دی خلاف ورزی تے قانون حرکت چاہے گا۔ IMF دا دودھ گوشت دی قیمتاں مارکیٹ تو چھوڑن دا مطالبہ۔ IMF نے پاکستان تو گوشت دودھ دی قیمت طے کرن دا اختیار ڈپٹی کمشنر تو واپس لین دا مطالبہ کیتا تے کہا ہے کہ دودھ تے گوشت دی قیمتاں ڈی ریگولیٹ کر کے مارکیٹ تے چھوڑ دتیاں جان۔ حکومت نے IMF دے مطالبے تے مشاورت شروع کر دیتی۔ قیمتاں نو ڈی ریگولیٹ کرن دے متعلق سمری ECC نو منظوری لئی بھیجی جا چکی ہے۔ دوسری جانب وزارت نیشنل فوڈ سیکیورٹی اینڈ ریسرچ نے قیمتاں دی ڈی کیپنگ تے مشاورت طلب کر لیتی۔ پاکستان ڈیری کیٹل اینڈ فارمز ایسوسی ایشن نے قیمتاں نو ڈی ریگولیٹ کرن دی کوشش دا خیر مقدم کیتا۔